دواون والے آپ ویکھے نے جڑے جدوں ووٹاں دی واری آوے انگریز دے قانون نظام دی واری آوے اوتھے ووٹ تو ناؤندے نے جدوں تعلیم دی واری آوے اپنے بچیاں نوں صبح صبح انگریز برات ٹینشن پوا کے کل کھائی کتے والا پٹا پوا کے سکول بھیج چھوڑدے نے جدوں بچیاں دے پردے دی واری آوے گھر دے پردے دی واری آوے قسم خدا دی کر کے آنا کدے اج دی نوں ویکھے جڑا بکریاں چراون والا ہے کدے بکریاں نوں اوڑی تو نہیں چھڑدا جویں ایدی بچی صبح دھیان سج پھب کے سونے کپڑے پا کے بازاراں دے لگی پھردی ہوندی ہے میں کیا وے جھلیا اس قوم سے کتے مر گئی جو کتی کھوتی نال وی قدر تھی بہن کھڑ گئی ہے اپنی بچی نوں کدے کتی نوں نہیں چھڑدا میں کھوتی نوں کتے تو نہیں کھولدا لیکن اپنی عزت نوں بازار دے اندر چھڈی کھڑوتا وے اینو پتہ نہیں کیڑے دہاڑ کراوے گی آ گل سناواں پاک غوث پاک دے پردے دی